اللہ اللہ بول بندے اللہ اللہ پیارا، اللہ اللہ بول بندے اللہ اللہ پیارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، اللہ کو پکارا، اللہ اللہ بول بندے الحمد للہ الذی نزل الفرقان والصلاة والسلام علی سید الانس والجان، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ، سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، درود شریف۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ صدر محفل استاذ العلماء پیکر اخلاص شیخ الحدیث حضرت مولانا حافظ محمد رمضان صاحب زید مجدہ، دیگر قابل عزت و احترام ذی قدر علماء کرام، ذی وقار سامعین، فصیح اللسان حضرت مولانا محمد عامر صاحب حافظہ اللہ، اج دی اس محفل دے حوالے نال قرآن و سنت دے جرے موتی پیش فرما گئے، اللہ کریم انہاں دے علم وچ، عمل وچ، حسن بیان وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے۔
صوبہ سندھ دے ایک علاقے دے اندر میں ایک بہت بڑے وڈیرے اور سردار دی کوٹھی تے مہمان ہم. کوٹھی دے بالکل قریب مسجد آئی جتھا میرا بیان ہونا ہے. او وڈیرا تے سردار مینوں آکھن لگا بہیک پریشانی ہے حضرت اس دا کوئی حل دسو. میں اس دنیا دار سردار نو قرآن مجید دی ایک چھوٹی جتنی آیت دسی بھئی ہر نماز تو بعد اتنی دفعہ اس آیت مبارکہ نو پڑھنا ہے. اے گل سن کے اس دی کیفیت بڑی عجیب تھی گئی. اکھیاں چوں ہنجو بھی ترے تے آکھن لگا حضرت میں تا دیکھ کے قرآن نہ پڑھ سکدا، میں تا ناظرہ قرآن ہی نہیں پڑھا. فیصلے کرامن واسطے لوگ اندے بنگلے دے اتے جمع ہن. دنیا داری دے حوالے نال اتنا وڈا بندہ اور دین دے حوالے نال پوزیشن اے ہے کہ دیکھ کے قرآن پاک نہیں پڑھ سکدا. انہاں چھوٹے بچوں دی اساں دستار بندی کی تھی. اللہ دی قسم بے اختیار مینوں وہ دنیا دار یاد آیا ہے. بھئی کتنی بڑی بد نصیبی ہے کہ انسان اللہ دا کلام زبانی تو زبانی ریا دیکھ کے تلاوت نہ کر سکے. میں دل دی گہرائیاں نال انہاں بچوں اور جیری ساری خوش نصیب بیٹیاں نے قرآن مجید پڑھے دل دی گہرائیاں نال مبارکباد دینا. اللہ کریم ساڈے انہاں عزیزاں دا اے عمل انہاں واسطے، والدین واسطے، اعزاء و اقارب واسطے، استاد محترم واسطے بخشش اور نجات دا ذریعہ بناوے. مسئلہ جرا عرض کرنا ہے وہ یہ ہے کہ 4 شیاں ایسیاں ہن کائنات وچ کہ جنہاں دی تعداد اللہ تو بغیر کوئی نہیں جاندا. اللہ نے آسمانی کتاباں کتنی نازل کیتیاں انہاں دی تعداد اللہ تو بغیر کینوں پتہ نہیں. 4 کتاباں تا وڈیاں مشہور ان تورات شریف، انجیل شریف، زبور شریف تے قرآن مقدس. کل کتنیاں آسمانی کتاباں اے صرف اللہ ہی دے علم چے. تے انبیاء علیہ السلام اللہ کتنے دنیا تے بھیجے انہاں دی تعداد بھی صحیح صرف اللہ ہی جاندا ہے. 1,24,000 انبیاء علیہ السلام جس ویلے علماء بیان فرمیندن تا نال اے لفظ بھی علماء کرام ضرور ارشاد فرمیندے ہوندن یا کم و بیش تعداد اللہ نو پتہ ہے. تے نمبر 3 اللہ نے فرشتے کتنے پیدا کیتے انہاں دی تعداد بھی اللہ آپ جاندا ہے. تے نمبر 4 اللہ دیاں صفتاں کتنیاں ہن اے تعداد بھی صرف اللہ آپ بہتر جاندا ہے. اللہ دیاں انہاں صفات وچوں ایک صفت مبارک. مبارک دا مطلب برکتاں دیون والا. قرآن پاک دی بے شمار آیات اس گل دے اتے گواہن کہ برکت دیون والی صفت دا مالک صرف اللہ ہے. اللہ تو بغیر برکت دا خزانہ کہیں ہستی دے قبضے چ نہیں. اگوں دوستاں نے فرق سننا ہے. رب العالمین ہے مبارک برکتاں دیون والا اور باقی جتنی بھی کائنات ہے ساری ہے مبارک برکتاں گھنن والی. اس مخلوق دا تعلق کہے نال بھی ہوئے لیکن او برکتاں دیون والی نہیں، او برکتاں گھنن والی ہے. برکتاں دیون والا مبارک صرف اللہ ہے. اگلا مسئلہ اللہ کریم مبارک جینوں برکت دے چھوڑے تے برکت دے کے مبارک چا بناوے. مبارک کو نقصان بھی کوئی نہیں دے سکدا تے مبارک دا مقابلہ ہی کوئی نہیں کر سکدا. اللہ دے وے برکت تے بعد اس نو کوئی دے سکے نقصان. اللہ دے وے برکت تے اس دا مقابلہ کر سکے کوئی سوال ہی پیدا نہیں ہوتا. سنو
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فاتت به قومها تحملوه قالوا یا مریم لقد جئت شیئا فریا۔ سورت مریم 16واں پارہ میرے سامنے سورت مریم دی آیت نمبر 27 کھلی ہوئی ہے۔ حضرت مریم صدیقہ بڑے معصوم بچے نو ہتھاں تے چاہ کے قوم دے سامنے آ گئی۔ قوم دے بندہ جس ویلے حضرت مریم دے ہتھاں دے معصوم بچہ ڈٹھے چیخاں نکل گئیاں، آکھن لگے یا مریم لقد جئت شیئا فریا، ایک کیڑا غلط کم کر گیا وڑی۔ بی بی مریم تیری تا شادی بھی نہیں تھی، بغیر شادی دے پتر کی میں پیدا ہو گئی۔ کومالیاں کھن گیا اخت ہارون ما کان ابوک امرا سوء ما کانت امک بغیا۔ ہارون دی ہمشیرہ، ہارون دی بھین، آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن مسلم شریف دے اندر حدیث ہے، اے ہارون حضرت مریم دا بھائی آئی، حضرت ہارون علیہ السلام دے نام تے اس دا نام بھی ہارون رکھا گیا ہے۔ ہارون دی بھین اولاد تے یاسر تھی دے والدہ یا والدہ دا، اولاد سر قبول کریں دی ہے ابے دا یا اماں دا، تیرا تا ابا بھی نیک گئی اما بھی نیک گئی، تو کی میں غلط نکل پائی۔ قرآن پاک دے الفاظ فاشارت الیہ، حضرت مریم اشارہ کیتا ہے اپنے معصوم بچے دی طرف، میرے نال گل بات نہ کرو، جرب سوال جواب کرنا چاہتے ہو معصوم بچے تو پوچھ گھنو۔ آؤ جی پہلے دین دا بچہ اس دو اشارے کریں دیئے۔ قرآن پاک دے الفاظ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا، حضرت مریم عقل دی گل کر، بلا پہلی دیوار دا معصوم بچہ کی میں سارے نال گل بات کر سکتے ہیں، اسا اس نال کی میں بول سکتے ہیں۔ جس ویلے قوم دے بندے حیران تھے، رب العالمین اپنی قدرت کاملہ نال معصوم عیسیٰ علیہ السلام نو بلوا دیتا ہے، اللہ کر سکتے ہیں۔ قرآن پاک دے الفاظ یہ سورت مریم تے میرے سامنے آیت نمبر 35 کھلی ہوئی ہے۔ فرمایا عیسیٰ قضا امرا فانما یقول له کن فیکون، اللہ کے کم دا ارادہ کرے، اللہ فرمائے دے ہو بان، اے بھی سارے سمجھاون واسطے فرمایا ہے، اللہ نو کن نہ کھڑ دی کوئی محتاجی دے ضرورت نہیں، اللہ ارادہ کرے دے کم تھی میں دے۔ عیسیٰ علیہ السلام بول پہ قرآن پاک دا انداز تے قوم دے سامنے تقریر کریں دے ہوئے امہ دی صفائی دیتی نے، فرمان لگے قال انی عبداللہ، قوم لیو میں اللہ نا، اللہ دا پتر نا، اللہ بھی جو نکلا ہویا نا، میں کون انی عبداللہ، میں اللہ دا بندہ ہاں، آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ کریم میں کتاب بھی دیمنی ہے، تے جس ویلے اللہ دی طرفوں ٹائم مقرر آ گیا، اللہ میرے سر تے نبوت دا تاج بھی سجاونا ہے۔
قوم دا سوال ہے بغیر شادی دے پتر کیویں پیدا تھی گیا ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام جواب پہ دینے نا اللہ میں نو کتاب بھی دیمنی ہے تے نبی بھی بڑھامنا سا اسے دے بھی جواب آگیا قوم دی گلدہ اللہ جس نو نبی بڑھامنا ہوئے اللہ جس نو کتاب عطا کرنی ہوئے ان دے نسب دے اندر شک کرن دی گنجائش نہیں ہوں دی اگو حضرت عیسیٰ علیہ السلام دا جملہ فرماؤں لگے قوم دے سامنے وَجَعَلَنِي مُبَارَكًا أَيْنَمَا كُنْتُ میں جیری جا دے بھی ہوں اللہ کریم میں مبارک بنایا ہے اللہ مبارک ہے برکتہ دیمن والا ہے تے میں عیسیٰ علیہ السلام مبارک ہاں برکتہ گننا ڈالا سبق میں روک چھوڑے ایک جملہ عرض کرے نا وہ سبق دے آنا مسئلہ سمجھ آ گیا رب العالمین جے کر چاہے اپنی قدرت کاملہ نال بغیر شادی دے بھی اولاد دے سکتے ہیں تے جس ویلے یہودیاں نے تانا دیتا حضرت عیسیٰ علیہ السلام بغیر ابے دے کیویں پیدا تھی سکتے ہیں معاذ اللہ بی بی مریم دا کردار ٹھیک نہیں اللہ جواب دیتے تریشہ پارا سورت دانائیں سورت آل عمران فرمایا انہا مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب اے میرے سامنے سورت آل عمران کھلی ہوئی ہے رب العالمین دی لارم کتاب تے آیت نمبر 59 حوالہ سامنے فرمایا خبردار یہودیو حضرت عیسیٰ علیہ السلام دے بارے ایدی والدہ دے بارے کوئی غلط گل نہیں کرنی عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام والی ہے او کی میں اللہ میں اللہ عیسیٰ علیہ السلام نو پیدا کی دے ایدی اممہ تہے میں تاؤ کافر ذاتا آدم علیہ السلام نو پیدا کی دم جیدہ ابا ہی کوئی نہیں اممہ ہی کوئی نہیں جے کر میں اللہ بغیر اممہ دے بغیر ابے دے آدم علیہ السلام نو پیدا کر سکتا تا بغیر ابے دے صرف اممہ بچوں عیسیٰ علیہ السلام نو ہی پیدا کر سکتا اللہ کا دے رہے ہون انصاف کرے لبت انصاف تا کرنا چاہیے دے میاں علی اللہ نو جو تاریخ انصاف دی حکومت ہے پی ٹی آئی آلے انصاف تا کرو ووٹ جو دیتے ہوئے جیرا اللہ حضرت آدم علیہ السلام بغیر والدین دے پیدا کر سکتے ہیں جیرا اللہ عیسیٰ علیہ السلام بغیر ابے دے صرف اممہ بھی جو پیدا کر سکتے ہیں او رب العالمین باقی کائنات والن اولاد کی میں نہیں دے سکتا بندہ اللہ دا در چھوڑ بنجے افسوس میں سریکی دا شیر سنے نا انہاں دوستانوں کہ کتیانوں بچے کون ہے دیندہ جڑی ٹڑ دی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیانوں بچے کون ہے دیندہ بچے جن جن کرن بہاراں حیوان تا منگ دے رب تو خاکی تو تا در در کرے میں پکاراں انسان نہیں سوچا عیسیٰ علیہ السلام مبارک برکتہ گھننا ڈالے تے اللہ جس نو مبارک جا بناوے انہوں نقصان بھی کوئی نہیں دے سکتا انہوں مقابلہ بھی کوئی نہیں کر سکتا چھیمہ پارا سورت دنا سورت النساء اللہ دی شان جھائی ہوا نکل لئی جری میں پڑھنا چاہنا میں دیکھو میں حافظی کو نا دیکھو تو صحیح ہے ہوا جا سورت النساء چھیمہ پارا تے آیت نمبر 157 فرمایا وَقَوْلِهِمْ مِنَّا قَتَلْنَا الْمَسِيحَ عِيسَى ابْنَ مَرْيَمَ رَسُولَ اللَّهِ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ حضرت عیسیٰ علیہ السلام مکانج موجودن یہودیاں چار چفیرو گھیرا چکی دیں حضرت عیسیٰ علیہ السلام شہید کرنا چاہنے نا ترجمان القرآن
حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمینے یہودیاں نے اپنے ایک بندے نو اندر بھیجے ون پتہ کر عیسیٰ علیہ السلام کے پہ کرے نن تحتانوس نامی یہودی اندر پہنچے اور رب العالمین نے یہودی دا چہرہ دے شکل عیسیٰ علیہ السلام علی بنا لیتی ہے. مسجدی زمین گواہ بن منجے ساتھی زبان دے تالے کھول لے اللہ کر سکتا ہے کہ نہیں کر سکتا قادر ہے. یہودی پچھو جڑے اندر بڑھن بندہ نہیں پیا ولدہ اللہ دی شان سامنے عیسیٰ علیہ السلام دی شکل اللہ بندہ نظر آیا نے پکڑ کے پیرہ دلیل تار سٹا نے بندہ مر گیا ہے نب کے چاہ کے سولی دے لڑکا کھلارا نے وہ سولی دے لڑکا نے حیران تھی گئے شکل دیکھ دین تا عیسیٰ علیہ السلام علی تلمہ دھڑ ویکھ دین تا اپنے بندے آلہ حیران تھی گئے اے حضرت عیسیٰ علیہ السلام اے سادہ بندہ گرے گیا اے سادہ بندہ ہے عیسیٰ علیہ السلام گرے پاسے گئے اللہ فرمے دے میرے گل پچھو وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم یہودیاں عیسیٰ علیہ السلام نو شہید بھی نہیں کیتا یہودیاں عیسیٰ علیہ السلام نو سولی دے بھی نہیں چڑھایا صرف شکل حضرت عیسیٰ علیہ السلام علی بنا لیتی گئی حضرت عیسیٰ علیہ السلام اللہ کی دے گئے اللہ کریم فرمائے وما قتلوه یقینا بل رفعه اللہ الیہ یقینی دے پکی گلے یہودی عیسیٰ علیہ السلام نو قتل نہیں کر سکے اللہ نے عیسیٰ علیہ السلام نو جیدہ آسمانہ تے چاک دا ایک جملہ سنے نا دل دی تختیاں دے لکھا ہے چھیمہ پارا سورت دنا سورت المائدہ اے میرے سامنے آیت نمبر 67 کھلی ہوئی ہے اور رب العالمین فرمائیں میرے حبیب صلی اللہ علیہ وسلم یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ رسالت دا تاج سر دے سجاون والے میرے محبوب صلی اللہ علیہ وسلم تیری کتاب تاری طرف نازل کیتی گئی ہے اس کتاب نو کو پہنچاؤ لوگوں دے سامنے بیان کرو تے جے اگر تساں قرآن بیان نہ کیتا لوگوں دا قرآن نہ پہنچایا قرآن دا مسئلہ لوگوں نو نہ سنایا فما بلغت رسالتا پر تساں رسالت دا حق بھی ادا نہیں کیتا لیکن سن کے نو میرے حبیب صلی اللہ علیہ وسلم واللہ یعصمک من الناس قرآن سناونا تواڈا کم ہے تواڈی جان بچاونا میلا دا کم ہے جرا جملہ سناونا وہ ہون آیا نے اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو بچایا آسمان دے جا کے اللہ حضرت عیسیٰ علیہ السلام نو بچایا آسمانہ دے چاہ کے دشمنہ تو اللہ بچایا ہے آسمانہ دے اٹھا گیا تے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو اللہ دشمنہ دے وچ رکھ کے بچایا ہے ایک مستقل موضوع ہے سبق رہ ویسی سبق تے آؤ جنو اللہ مبارک جب بناوے عیسیٰ علیہ السلام مبارک کن برکت گھننا لے یہودی نقصان نہ دے سکے قرآن پاک دے الفاظ اے میرے سامنے چوتھا پارا سورت دنائے سورت آل عمران فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین یہ حوالہ ہے آیت نمبر 96 پہلا صفحہ چوتھا پارا سورت آل عمران پہلا گھر جرا عبادت واسطے مقرر کیتا گیا ہے او گھر ہے جرا بکا شہر دے اندر ہے ہن فرق سنے سارے دوست پہلے اون شہر دا نا ہے لیل پور ہن نا ہے فیصل آباد جھا ہی کوئے پہلے نا ہے کیمبل پور تے ہن نا ہے اٹک جھا ہی کوئے جرے شہر دے اندر بیت اللہ شریف ہے اس دے بھی ڈو ناہن
ایک نام مکہ ہے تے دوجا نام بکا ہے. مکہ مک کو لوئے مٹا چھوڑنا. جرا ایماندار بندہ حج کرنے دے ارادے نال اتھا پہنچے اللہ کریم دے درباری زندگی دے پچھلے گناہ یاد کر کے رومن لگے. اللہ کریم ایماندار بندے دے سارے گناہ مٹا چھوڑے دے. حدیث پاکی جی لفظن قال النبی صلی اللہ علیہ وسلم من حج فلم يرفس ولم يفسق راجع كيوم ولدت امه او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. جیڑا بندہ حج کرن دے ارادے نال اتھا پہنچے ہر قسم دی نافرمانی تے گناہاں تو اپنے آپ کو بچایا سا. حاجی صاحب ایماندار بندہ جس ویلے بل کے پچھو تے آندا ہے ایویں گناہاں تو پاک ہوندا ہے ایویں جمدا بچہ گناہاں تو پاک ہوندا ہے. ایک نہ ہے مکہ تے دوجا نہ ہے بکا. بکا قرآن چے للذی بے بکا. بکا یا بکو گردن تروڑ دیونا سر جھکا دیونا. کیا مطلب؟ جیرے شہر دے اندر خانہ کعبہ شریف ہے جیرا بندہ اتھا بدماشی دی کوشش کرے سرکشی دی کوشش کرے ظلم تے تعدی دا ارادہ کرے اللہ کریم دی گردن دے مڑکے تروڑ کے رکھ دے دے. قرآنی نمونہ آیا بھی ہے مثال ہی پئی ہے. آخری پارا رب العالمین فرمائے. چلو ایک نال پہلے عرض کرا چا جملہ ان اول بیت موضع للناس للذی ببکۃ مبارکن. اللہ کریم نے خانہ کعبہ نو مبارک بنایا ہے. اللہ مبارک ہے برکتاں دیون والا تے مبارک برکتاں دا مرکز اللہ نے بیت اللہ نو بنایا ہے. تے جیڑا مبارک ہوئے او کو نقصان کوئی نہیں دے سکدا اون دا مقابلہ کوئی نہیں کر سکدا. او کیویں؟ آخری پارا سورت دنا سورت الفیل فرمائے بسم اللہ الرحمن الرحیم لم تر کیف فعل ربک بِأَصْحَابِ الْفِيلِ. تقریباً 2-2.5 کلومیٹر دا فاصلہ ہو سی انداز ہے میرا. وادی محصر جس ویلے بندہ مینا لے پاسے ونیا رفات مزدلفہ لے پاسے بورڈ لگا ہے وادی محصر. اے او جائے جتا یمن دے بادشاہ عمرہ نے آ کے ڈیرا لایا ہے تے ہاتھی بھی نال گھن کے آیا ہے. ہاتھی بیت اللہ شریف نو دھکے دے سن کعبے شریف دا نام نشان مٹ ویسی. یمن جو فوج گھن کے آیا ہاتھی بھی نال. آپ صلی اللہ علیہ وسلم دے دادا جان جناب عبد المطلب دے 200 اٹھ بدے چردیاں ابرہ دے لشکر نے قبضہ جا کی دے. جناب عبد المطلب ہاشمیہ دے چند سرداراں گناہ لا کے پہنچ گئے وادی محصری چا. ابرہ بادشاہ دے ابرہ مہربانی کر ایو تمہاری پونجی دے سرمایہ ہے اٹھ لشکر لنو آکھ اٹھ میں دے بلا دے من. واہ بھائی واہ. ابرہ کھن لگا ہاشمی دے سردار عبد المطلب میں کعبے شریف کو شہید کرنا یا تو انو کعبے دا چنتا نہیں تے اٹھا دی فکرے. جناب عبد المطلب دا جواب ہن سبحان اللہ کھن واسطے تیار رہنا ہے. آیا جملہ ایمان دی تازگی انشاءاللہ. جناب عبد المطلب آپ صلی اللہ علیہ وسلم دے دادا جان فرماون لگے ابرا اساں دا ہاتھی ڈٹھے ہوئے بھی نان پہلی دفعہ دیکھ دے میں جانور تو آکھ دے میں کعبے شریف نو گراون آیا تیرے لشکر نال مقابلہ کرن دی ساڈے اندر طاقت نہیں کہ تو کعبے نو شہید کرنا چاہنے. کعبہ جانے کعبے والا جانے. اٹھ والا دے اٹھ وقت مل گئے اس اٹھ گھن کے جناب عبد المطلب نے سارے دے سارے اللہ دے نام دے قربان کر کے سارا گوشت مکہ شریف دے غریباں مسکیناں وڈا چھوڑے تے جڑے ویلے سویرے ابرا ہاتھیاں دی جماعت کو کوتے ٹورن لگے اللہ زمین نو حکم دیتا ہے زمین ہاتھیاں دے پیر پکڑ کے دین. اللہ کر سکتا ہے ایمان ہے صدا اللہ کر سکتا ہے بے نیاز. پیچھو تے مڑے دین ہاتھیاں دا رخ ٹرنا شروع کر دین
تے کعبے شریف والے پاسے روک کر انہیں تو زمین قدم پکڑ گندیے. آخری سپارہ سورۃ البروج دیکھو وَتُوَ جانے کے لئے یہ پڑھنا چاہنا ہم فَعَالٌ لِمَا يُرِيد. آیت نمبر 16 میں انگلی رکھی ہوئی ہے. اللہ جیرے کام دا ارادہ کرے اللہ کر سکدے. رب العالمین نو روکن علی ذات پیدا ہی نہیں تھئی. بس اسی دوران اللہ چھوٹے چھوٹے پرندے جب بھیجے چڑیاں دے برابر جنہ دی چونج وچ پنجاں وچ دال دے دانے دے برابر پتھر ہن. جویں نکا چھرا ہوندا ہے تے پتھر بھی کہہ رہے ہیں من سجیل بھا دے اتے پکے ہوئے پتھر. کیوں؟ کچا وٹا لگ ونجے زخم تھی ونجے کچی شہدہ زخم جلدی ٹھیک تھی میں دے تے بھا دے اتے پکی ہوئی شہدہ زخم جلدی ٹھیک نہیں تھی نہ ہوندا. آکے بارش دی طرح وہ سامنے شروع کر دیتے ہیں چھوٹے چھوٹے پتھر. یہ ظالم نو لگ دا گیا ہے 2 ٹکڑے کر کے زمین اندر پتھر لاندھا گیا ہے. لوگ آکھ دین اللہ چڑیاں تو باز مروا سکدے. لوگ آکھ دین اللہ چڑیاں تو باز مروا سکدے. تے اشاعت و توحید و سنت دا اعلان ہے بعد کری شہ اللہ چڑیاں تو ہاتھی مرا سکدے. ہاں تھی وانیو زیر تے زبر نہ بن. زیر تلے ہوں دیئے تھی وانیو زیر تے زبر نہ بن متا خالق پیش چاپاوی. اون دی کہ مخلوق تے ظلم نہ کر متا کار خدا داوی. دھن دولت رب کھس کے تیری متا در در تے پنواوی. اون دے کار غضب تو ڈر ونج خاکی شالا رب رحمت فرماوی. بیت اللہ شریف مبارک اللہ مبارک برکتہ دے من اللہ. بیت اللہ شریف اللہ برکت دا مرکز بنایا ہے تے جینو اللہ مبارک چا بناوے انہوں نقصان بھی کوئی نہیں دے سکدا دا مقابلہ بھی کوئی نہیں کر سکدا. 23 سپارہ تے سورت دنا سورت سعد اتھا قرآن پاک دا انداز سنے ہے. یہ میرے سامنے 23 سپارہ کھلا ہوئے ہے سورت سعد. اللہ فرمائے دن کتاب انزلناہ الیک مبارک. یہ آیت نمبر 29 ہے. یہ بڑی عظمت علی کتاب ہے. قرآن پاک بڑی شان دا کلام ہے. میں اللہ نے نازل کیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دی طرف تے قرآن کری کتاب مبارک. اللہ مبارک برکتہ دیون والا تے قرآن مبارک برکتہ دا مرکز. جے کو اللہ مبارک بناوے اون دا مقابلہ کون کر سکتا ہے. 15واں پارہ سورت دنا سورت بنی اسرائیل. یہ میرے سامنے مالک کائنات دا کلام کھلا ہویا ہے تے آیت نمبر 88 یہ حال ہے. کل لئن اجتمعت الانس والجن علی یاتوا بمثل ھذا القرآن لا یاتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا. اعلان کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم آؤ اے قرآن مبارک کرو مقابلہ. سارے جن سارے انسان کٹھے تھی ونجن تے قرآن پاک جیاں قرآن بناونا چاہمیں نا قرآن پاک جیاں قرآن نہیں بنا سکدے. تو مبارک کی نا مقابلہ کون کر سکدے. اور رب العالمین دا قرآن اے میرے سامنے 12واں پارہ تے سورت دنائے سورت ہود. اللہ تیرے سمجھاون دو قربان ونجا. اے حوالہ سامنے آیت نمبر 13 ام یقولون افتراہ
قل فاتوا بعشر صور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله ان كنتم صادقین. چلو سارے قرآن یا قرآن نہیں بنا سکتے تو قرآن پاک دے نال دیاں 10 صورتاں بنا لکھاؤ. سڈو جنہوں نے حاجت روا تے مشکل کشا منے دے ہو. اللہ قرآن یا قرآن نہیں بنا سکتے, قرآن دی صورتوں دے نال دی 10 صورتاں نہیں بنا سکتے. یہ میرے سامنے پہلا پارا سورت دا نام ہے سورت البقرہ. اتھا رب العالمین دے قرآن دا انداز فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. چلو تو شک ہے نا اساں تھوڑا تھوڑا ایک کلام نازل کیتا ہے اپنے خاص پیارے محبوب بندے دے اتے کہ میرے محبوب آپ قرآن بنایا اسی معاذ اللہ. چلو تو سمت قرآن دے نال دے ایک سورت بنا لکھاؤ. نہ بنا کون مقابلہ کرے؟ مبارک دا مقابلہ کون کر سکتا ہے؟ چلو سارا قرآن نہیں, 10 صورتاں نہیں, ایک صورت نہیں, فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِّثْلِهِ ایک آیت بنا لکھاؤ. مبارک دا مقابلہ کون کرے؟ تے جنہ قرآن پڑھے, جنہ قرآن پاک پڑھے 6 مہینے سال 1.5 سال انہ دا مقابلہ کون کرے؟ سنو حدیث سنو. آپ صلی اللہ علیہ وسلم مکہ شریف دے اندر اپنے گھر تو باہر تشریف گھنین. مکہ دی زمین حضور دے قدم مبارک. قرآن پاک دے لفظ فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. میں اللہ کریم مکہ شریف دی قسم ہے. اللہ مکہ شریف دی قسم کیوں چاہیے؟ اسی چ حجر اسود زمزم دا چشمہ ہے, صفا مروہ پہاڑی ہے, غارِ سور دے غارِ ہرا ہے, منات دے مزدلفہ دے عرفات دے میدان. نا کیوں اللہ قسم چاہیے؟ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. اس واسطے میں اللہ نے مکہ شریف دی قسم چاہیے جو مکہ دی زمین نال میرے حبیب دے قدم لگے ہوئے نا. ایک تھوڑی نسبت ہے. وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمین بن کر. آپ سے سلام. وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمین بن کر, امام الانبیاء ہو کر, شفیع المذنبین بن کر. قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو, قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو. ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبیں ہو کر. نعرہ تکبیر, شان محمد مصطفیٰ, شان صحابہ, علامہ احمد شیخ خان صاحب. ایک نال ہور گل سنائی ونیا یاد آئیے موقع تے. امام مدینہ امام مالک رحمت اللہ علیہ دا زمانہ آئی. یہ جنت البقیع دفن امام مالک رحمت اللہ علیہ. ایک بندے چاکھا امام مالک رحمت اللہ علیہ دے دوری چ مدینہ شریف دی مٹی خراب ہے. معاذ اللہ. بندے آکھا دا امام مالک رحمت اللہ علیہ فتوہ دیتا اس نو 3 کوڑے مارو, قید کر چھوڑو اس بندے نو. سنن لے آکھن لگے حضرت اتنا سخت فتوہ, اے 3 کوڑے چمڑا پٹی ونجنے اس دا تے قید دے اندر. ہن سبحان اللہ کھڑ اندر بخل نہ کرے, ایمان تازہ اسے انشاءاللہ. امام مالک فرمائے تھا تھوڑی سزا ہے, 3 کوڑے تے قید کر چھوڑو. کیوں؟
امام مالک رحمتullah علیہ فرمایا اس بندے آکھے مدینے شریف دی مٹی خراب ہے بھلا جیری زمین نال حضور دے قدم لگے ہوئے مٹی کیویں خراب ہو سکتی ہے؟ یہ تو میں نے ایک گل سنا چھوڑی اصل تو گل مکہ شریف والی سنے دا پیام حضور چل دے وے دن آؤ فرمے دن میں پہنچا وادی بطحا وچ ایک جھائے مکہ شریف وچ دو فرشتے آ گئے سامنے آسمان تو اتر کے تلے 16واں پارا سورت مریم فرمایا وَمَا نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ یہ میرے سامنے 16واں پارا کھلا ہوا ہے سورت دنا سورت مریم یہ آیت نمبر 64 جتنے تک رب کائنات دا حکم نہ ہوئے فرشتے زمین دے نہیں آ سکتے اللہ دا آرڈر ہوئے دو فرشتے آ گئے حضور صلی اللہ علیہ وسلم فرمائے دین ایک فرشتے دو جنو آکھے ترکڑی گھنا ترازو فرشتہ ترکڑی گھنا ہے ایک فرشتہ حکم دیونا لا دو جامل کرنا لا کے زن ہو او کما قال النبی ترکڑی دیکھ پلڑے ویچ حضور سینو بلا تے دوچے پلڑے ویچ ایک بندہ بلا آؤ فرمائن ایک پلڑے ویچ مینو فرشتے بلا چھوڑے سامنے والے پلڑے ویچ ایک بندہ بلا چھوڑا سا فرشتے آکھے دیکھن ترکڑی چا تولن والے فرشتے نے ترکڑی چاہیے آؤ فرمائن ایک بندے دے مقاملے چ وزن میدہ زیادہ تھی گیا نہیں ڈا بندے بلا آؤ فرمائن میرے مقاملے ویچ ڈا بندے فرشتے بلا چھوڑیں تولن لگے وزن میدہ ودھ گیا فرشتہ کہ نہیں 100 بندے بلا مقاملے چا آپ فرمائے دن 100 بندے بلے گئے ترکڑی دے پلڑے وچ میرے سامنے جس ویلے فرشتے نے ترکڑی نو چاہے تورنا چاہتا ہے وزن میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا زیادہ تھی گیا نہیں 1000 بندے سامنے بلا فرشتے حکم دیتا ہے دوجے فرشتے عمل کیتا ہے آن فرمائن میرے سامنے 1000 فرشتے پلڑے دے اندر بلا دیتے گئے جس ویلے فرشتہ تولن لگے ایک دے مقابلے ویچ وزن میدہ زیادہ دہاتے 100 دے مقابلے ویچ وزن میدہ بد گیا ہے 1000 بندے سامنے بلا دیتے گئے وزن میں آمنہ دے لال دا زیادہ تھی گیا ہے بس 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 مزید تجربہ نہیں کرنا 4 کیتے سے ایک دہا 100 1000 آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں فرشتہ کھن گئے 4 تجربے تھی گئے جتنے انسان آج تونی دنیا دے اندر آئین قیامت دنیا منین اگر سارے دے سارے انسان پہلے دے پچھلے ترکڑی دے ایک پلڑے ویچا آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے بلا دیتے منین آپ صلی اللہ علیہ وسلم دا مقابلہ نہیں کر سکتے یہ کیوں نسبت ہے قرآن پاک دے انفاد اے میرے سامنے 29 پارا سورت دنائے سورت المزمل قرآن پاک اللہ کریم فرمائیں اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا آیت نمبر 5 میرے حبیب صلی اللہ علیہ وسلم اسا توڑے تے بڑا وزنی کلام نازل کیتا ہے توڑی نسبت قرآن پاک نال تیجے دے دل دے اندر قرآن پاک دا خزانہ ہوئے یہ دی نسبت قرآن پاک نال ہوئے ساری کائنات انسان مل کے قرآن نال نسبت رکھن والے عظیم انسان دا مقابلہ نہیں کر سکتے آج قدر کو نہیں نہ سکوں ہائے ہائے میں دوستانوں مثال سنے نہ ہوں نا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ آئی ایک بندے طلاق چاہیے اگر جس ویلے میری بچی جوان تھئی شادی دے ٹائم رخصت کریں دے ویلے ڈاجی چ بچی نو ساری دنیا دا مال تے خزانہ تے دولت دے ساں تے جے کر میں ڈاجی چ اپنی بیٹی کو ساری دنیا دی دولت تے خزانہ نہ دیتا میری بیوی نو طلاق انسان لباک بیٹھے اور باڑیاں دے جوان تھی دے کیری ڈھل لگ دیئے بیٹی جوان تھی گئی شادی دا ٹائم آ گیا ہے رشتہ تے تھی گیا ہوں
رخصت کرنا ہے اللہ ابے نو یاد آیا میں تا طلاق چاہیے ہوئے شادی دے ٹائم بچی نو رخصت کرنے دے ویلے ساری دنیا دی دولت دے خزانہ دے سڈانی چا نہ دیتا تا بیوی نو طلاق میں تا غریب آدمیاں ساری دنیا دی دولت دے خزانہ بیٹی نو ڈاج نہ دے سکدا تا بیوی نو طلاق پہ ویسی بچی دا گھر بس دے اپنا گھر اجڑ دے ہے مسئلہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ گل پوچھا گیا ہے امام صاحب فرمایا کہ آنکھیں بندے حضرت بندے آگے ساری دنیا دی دولت خزانہ دے سدا بچی نو نہ دیتا دا بیوی نو طلاق امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا بندے نو آگو پریشان نہ تھی بچی نو گھر اٹھڑے دے ویلے داج دے اندر اللہ دا قرآن چلے سمجھ پوری دنیا دی دولت دے خزانہ دے چھوڑے قرآن ہے پر قدر قرآن دی ایک جانن جرے دنیا دار نبی نے اکھیاں دے نبی نے نا میاں لی دے لوگ کا دن فلانا ہاں باندھ ہے قرآن دی آیت سورۃ الحج 17واں پارہ ہے فرمایا فَإِنَّهَا لَا تَعْمَى الْأَبْصَارُ وَلَكِنْ تَعْمَى الْقُلُوبُ الَّتِي فِي الصُّدُورِ آیت نمبر 46 اللہ فرمائے دے لوگاں دی اکھیاں ادھیاں نہیں سینے والے دل اندھے تھی گئے نا یہ آیت ہے قدر قرآن دی ایک جانن جرے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پہ ستے شہر مدینے قدر پھلاندا بل بل جانے جری رانتی وچ بہاراں قدر قرآن دا ایک جانن جرے رجھے وچ مرداراں میں دل دی گہرائیاں نال مبارک دینا انہاں بچیاں نو جنہاں قرآن پاک دی تکمیل کی تھی اللہ مل قبول فرماوے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہم نور قلوبنا بالقرآن اللہم زین اخلاقنا بالقرآن اللہم نجنا من النار بالقرآن اللہم ادخلنا فی الجنت بالقرآن باقی جرے بچے زیر تعلیم ہیں اللہ انہاں دے استاذ محترم نو مزید قرآن و سنت دی خدمت دی توفیق عطا فرماوے رب العالمین دی بارگاہ دعا ہے جتنے احباب تشریف گھنے ہو اس دینی محفل اللہ کریم تولی تشریف آوری میری حاضری علماء کرام دی تشریف آوری انہاں دی شفقت رب العالمین اپنی رحمت فضل و کرم نال قبول فرماوے جیرے دوست بیمار ہیں انہاں واسطے دعا گوہاں اللہ کریم سارے بیمارنوں گھراں وچ چن ہسپتالاں وچ چن اللہ سارے بیمارنوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے دعا کرو اللہ سارا نو بندے منجھے دی محتاجی تو محفوظ رکھے اللہ دنیا آخرت دی بھلائیاں نال مالا مال فرماوے اور دنیا آخرت دی پریشانیاں تو اللہ محفوظ رکھے اللہ کریم سارا خاتمہ ایمان تے کرے اللہ برے خاتمے تو محفوظ رکھے آل حق نال اللہ ہمیشہ وابستہ رحمن دی توفیق عطا فرماوے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین